آؤ میں رب دی ذات پاک تو کو دکھاواں سکا چاچے دا پتر آئی بھاویں شریک آئی پر کلمہ تا محمد دا پڑھدا ہو رہا ہے۔ آقا دی ذات پاک دی غلامی دے قلادے وچ تا آ چکا ہے نا۔ حضرت سیدنا عباس اے نبی سے دے چاچا پاک ہیں۔ حضرت عباس اے نبی سے دے ابا حضور کو لی وڈے ہن، کئی بھیراواں تو وڈے ہن، مگر حضرت عباس آپ نے پہلے نبی دا کلمہ کہنا پڑھائی اور سرکار دی غلامی دا پٹا گالے کہنا پاتا ہنے اور آقا دی نبوت دا تصدیق کرتے اقرار کہنا کیتا ہنے۔ نبی سے دے دشمنن، آقا دے حریف ہن، سرکار دے نال دشمنی کریں دے ہن، نبی دی ذات پاک دے نال ہر ویلے لڑائیاں جھگڑے کریں دے ہن۔ ایک دی میرا صحابہ کرام نے آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کیتا، یا رسول اللہ عجم دے لوگ تہاڈا کلمہ پڑھ دین، فارس دے لوگ تہاڈا کلمہ پڑھ دین، ملک شام دے لوگ تہاڈے کلمہ پڑھ دین، پروں وادیاں وچ لوگ آندن تہاڈا کلمہ پڑھ دین، مختلف قبائل وچ لوگ آتے تہاڈا کلمہ پڑھ دین، آقا جڑے تہاڈے گھر دے بندے نے او تا کلمہ نہیں پڑھ دے۔ تہاڈے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا صحابہ اے اللہ دی ذات پاک دی عطا ہے۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ باہر والے آویں جوک در جوک تہاڈی غلامی دا پٹا پاویں تو کو منن تہاڈے نال ٹھہرن، سکا چاچا او دا کلمہ نہیں پڑھدا۔ آقا دی ذات پاک نے فرمایا ایک وقت اسی دکھائے ایک کلا کلمہ نہ پڑھسی سارے رلے پڑھ، یعنی آقا کریم دی زبان مبارک تو اے فرمودات جلے جاری تھے تو سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا اے سکا چاچا آقا دی ذات پاک نے نال جنگ لڑن واسطے اور نبی دی ذات پاک دے دشمن بنتے اور سرکار دے خون اقدس دا پیاسا بنتے نبی نال نبی کو قتل کرن واسطے میدان جہاد وچ لہ گیا ہی اتر چکا ہے، حتیٰ کہ جلے میدان دے اندر لتھا نا تو تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے غلامہ نے نبی دے سکے چاچے کو پکڑ گیا، مگر ان دے اندر سیرت تے احوال پڑھو جلے اے چاچا نبی سے اندر نال لڑن واسطے ویدہ پہ آئی نا، انہوں نے اپنی گھر والی کو سڈا، انہوں نے ام فضل آئی، اے ام فضل نبی سے دی چاچی ان، حضرت عباس دی گھر والی ان، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سے دی امان، انہاں بعد اچھ نبی دا کلمہ پڑھا، انہاں اپنی گھر والی کو سڈا، گھر والی کو سڈتے فرمائے نے آپ نے فرمایا میں ویدہ پہ لڑن واسطے مال سونا چاندی زر سیم و زر یہ ڈھیر سارا گھر وچ موجود ہے، میں تیرے سپورٹ کریں دا پیا کہیں کو نہ دسا میں، اگر تیں سونے چاندی دا نہ کہیں کو دسے چاہ گھر دا سربراہ تا ہے کہنا مطلب او نہ ہوئے تیرے مال کو کوئی لوٹ گینے اور سارا قیمتی سامان چاہ ونجے۔ آپ نے فرمایا چلو لکا دے رکھسا، یہ سامان لکا دے دیتوں نے نبی سے نال جنگ کران واسطے ٹور پہ آقا دے غلامہ نے گرفتار کر گیا، جلے سرکار دیاتے پاک دے غلامہ انہاں کو پکڑا نا تو تارے میرے مصطفیٰ کریم دیاتے پاک کو پتہ چلا میرے غلامہ میرے چاچے کو پکڑ گئی دے، باویں کلمہ نہ پڑھ دے نبی سے آگے۔ آقا دیاتے پاک نے فرمایا چاچا جی، آپ فرمایا توڑا بنا ہویا ایک معاہدہ تے قانون آئی، اگر تساں او قانون دے مطابق چلو تو ول اساں بھی اون دے مطابق چل دے، انہاں کہ کیا؟ فرمایا توڑا بنا ہویا ایک قانون آئی، اگر محمد دے غلام پکڑی جیے نا اساں انہاں کو پڑھنا سکھے سو، یہ سزا ہے، اگر ساڑی طرف کوئی پکڑی گیا نا تو اساں انہاں کو فدیہ دے سو۔ چاچا ہن تساں پکڑی گئے وے تساں سا کو کشے دے ہو چا دے اساں تو کو چھوڑو جا۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سے فرمایا محمد اگر میرے کل کشے ہوئے ہاں تو میں تیرا ضروری احسان چاہواں، میں ضروری تیرے آنکھیں دوتے کھڑا رہواں، میرے کل تا کشے ہی کہنے۔ آقا کریم جاتے پاک نے فرمایا چاچو اتنا عرصہ تساں مکے چریے وے، بندہ تھوڑا جیا ہی علاقے وچ راوے نا تے بندہ جمع پونجی تا کٹھی کاری گندے، سرے کے جدن مر جی تا کٹھا کاری گندے، اتنا عرصہ تساں مکہ پاک چریے وے کجا جمع کہنی میں کیتا؟ آقا کہ محمد میرے کو ہوندا تھا میں دیتے پہلے چھوٹ ونجا ہاں۔ آقا دیاتے پاک نے فرمایا چاچو اگر اجازت ہوئے ایک گال آکھا، سرکار دیاتے پاک بس ایو کو جلے جملہ فرمایا نا، حضرت عباس بن عبد المطلب جنہ نبی دا کلمہ جا کہنا پڑھائی، آپ نے فرمایا دساؤ کیا آکھنا چاہتے بے؟ آقا دیاتے پاک نے فرمایا جلے تسا میرے نال لڑن واسطے آندے پیاوے جڑا کچھ میری چاچی کو دے آئے وے گھینا۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سے فرمائے دن میرے پیران تو زمین نکل گئی اور میرے جسم دوتے کپ کپی تاری تھی گئی، میں نبی دا چہرہ تک کے محمد عربی دی خدمت عرکتا محمد ایک گال دا سا انہاں کہ کیا؟ آپ فرمائے جلے میں اے مال تیری چاچی کو دیندہ پیام نا میں اون ویلے پارو حویلی دا بوہائی بند کر دیتا ہے،
میں ویلے اپنے کمرے دا بوہائی بند کر دیتا میں تا لوک کے چھوپ کے اپنے بالا تک بھی انہاں دی اک تو او ڈھیر کرتے مال دیتا پر تو کو پتہ کیویں لگ گیا تارے میرے مصطفیٰ کریم دیاتے پاک نے فرمایا چاچو اے دساؤ تو سا میرے دشمن بنے کیوں ہوئی آپ نے فرمایا تو نبی ہے تے آپ نے فرمایا نبی یاد ہے کہ کوئی نبی دا معنی کیا ہوں دے نبی دا ترجمہ کیا ہوں دے نبی دا مطلب کیا ہوں دے نبی دے معنی تے غور کرو آپ نے فرمایا کیا ہوں دے آپ نے فرمایا نبی او کو آدن جڑا لکی ہوئی گال کو ڈس دے تساں جڑا مال میری چاچی کو لکاتے دے آئے وے ڈسی تا کھڑا آقا کریم دی ذات پاک دے قدمہ اچھ کھڑتے میدان جہاد اچھ کھڑتے جتا نبی سین دی ذات پاک دے حریب بنتے گئے کھڑے ہیں دشمن بنتے گئے کھڑے ہیں نبی دی جان دے پیاسے اور آقا کریم دے خون کو گنن واسطے گئے کھڑے ہیں بل اوے سکے چاچے ہیں بنتے گئے ہیں دشمن واپس آئے ہیں تا صحابی ہیں اے ہی میرے مصطفیٰ کریم دی رحمت آقا کریم دی ذات پاک نے جلے حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ سائیں بن مطلب رضی اللہ تعالیٰ عنہ سائیں آپ نے جلے نبی سین دی ذات پاک دا کلمہ پڑھ گی دائی ول انہ دی خدمت اندر لوگ آگے اور لوگ آتے آپ کو پوچھو نے عباس سائیں جی سائیں آپ فرمایا محمد توڑے کیا لگ دیں آپ فرمایا میرے نبی ہے آپ فرمایا اے رسو عبداللہ توڑا کیا لگ دائی آپ فرمایا میرا بیرا آئی آپ فرمایا اے ہوں دا پوتر نہیں انہا کے جیا آپ نے فرمایا دے والا آنکھو چاہ میرے بیرا دا پوتر ہے آپ نے فرمایا ہائی ہون نبی ہے آپ نے فرمایا ہائی دا کیا مطلب آپ نے فرمایا اے خونی رشتہ ہون بعد چھے تے امتی تے نبوت علی رشتہ ہون پہلے ہے آپ نے فرمایا این دی وجہ کیا ہے آپ نے فرمایا دنیا دے اندر اے سارے رشتے ختم تھی ویسن پر نبی دا امت نہ رشتہ ختم کہنا تھی تو یہ وجہ واسطے سیدنا حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ سے جو کہ سرکار دے وڈے چاچا ہن مگر حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ سے جلے سرکار دے غلام بن گئے آپ دے دل وچ محبت آئی آپ دے دل وچ چاہ آئی آپ دے دل دے اندر اتنا پیار آئی تو سیدنا حضرت عباس کو بندے ٹور دے آئے آپ دی خدمت وچ عرض کرن دین عباس سہی انہاں کے جی سہی آپ فرمایا تساں عبداللہ سہی کو وڈے نہیں وے انہاں کے جی فرمایا حمزہ سہی کو لیدا وڈے ہی وے انہاں کے جی آپ نے فرمایا جنن تساں ترے چار بھیراواں تو وڈے وے سارے کول چھوٹے حضرت عبداللہ سرکار ہیں تے ول محمد اے وڈے ہیں یا وڈے تو سائیں وے آپ نے فرمایا اے ہون جڑا سوال کیتے وے نا اے میں جواب تا دے ساں مگر ایویں جواب نہ دے ساں احتیاط نال بھی دے ساں تے ادب نال ہی دے ساں اور احتیاط کیا ہے آپ نے فرمایا اگر میں ایو کچھ آکھاں چاہ وڈا میاں ولوی اڈو کلمہ پڑھی بیٹھا ایمان دا پھکا ہی نہ رہا سا ایمان کو لی ہاتھ دھو باساں آپ نے فرمایا احتیاط نال این وجہ واسطے دے ساں ادب نال این دے ساں کہ تساں امتی کو لو پوچھے نبی دے معاملے وچ ہن نبی دی شان کو امتی اپنی زبان نال کیویں بیان کر سکدے اے تا اتنی اعلیٰ صفات تا مالک نبی ہے کہ جنہاں دی شان کو خود خدا بیان آپ کرے اللہ اکبر آپ نے فرمایا ول جواب دیواں انہاں کے جیا آپ نے فرمایا ول میرے علم دے مطابق جواب اے ہے تساں میرے کو سوال کیتے وڈے محمد یا وڈے تساں ہی وے آؤ میرے کو جواب سنو نا کہ کیا آپ نے فرمایا وڈے محمد پر یم پہلے میں پیاں اللہ اکبر دیکھو نا کتنا احتیاط نال آپ نے جواب دیتے اور کتنا ادب کو ملحوظ خاطر رکھ کے جواب دیتا بھامے سکے چاچا ہن بھامے بڑے ہن مگر آپ نے فرمایا کائنات میں سگا چاچا تھی تے میں نبی نال اتنا پیار کرا اتنا ادب کرا اور اتنا احتیاط نال اپنی زبان کو استعمال کرا کہ نہیں شان مصطفیٰ دے اندر گستاخی دا مرتکب نہ تھی منیا تساں تے اساں تا 1450 سال دے بعد آئے ہیں تا ساکو چاہیدہ ہے اساں بھی اگر جہان دے اندر عزت کو ملحوظ خاطر رکھنا چاہنے ہیں تا سارے دل دے اندر جڑی سب تو زیادہ تعظیم ہوئے وہ آمنہ دے لال دی
وہ خود محمد مصطفیٰ کریم دی ذات پاک دی ہوئے تو ہی وجہ واسطے حضرت سیدنا عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ حسین دے پتر حضرت عبداللہ جو کہ قرآن مجید دی تفسیر لکھن والے ہیں جنہاں کو مفسر قرآن آدن دنیا دے اندر بڑیاں بڑیاں تفسیرہ لکھیاں گئی ہیں اور آج تک جتنیاں قرآن دے تفسیرہ لکھیاں گئی ہیں انہاں دی تعداد 1,25,000 ہے 1,25,000 جدیاں تفسیرہ جتنیاں بھی آج صفحہ کرتاس تے پہنچ چکی ہیں جنہاں انہاں تفسیرہ کو جن تخریج کیتے اور جن دے وچو تخریج کیتی گئی ہے تو وہ پہلی قرآن دی تفسیر ہے جے کو لکھن والا عبداللہ ابن عباس ہے اے نبی سے دے زمانے اقدس سے چیندی ابتدا کیتی گئی آئی آقدیات پاک نے دی شروع کیتی آئی ہوں دے اندر یہ بات لکھی کری ہے آپ نے فرمایا نبی سین رحمت کرن والے یعنی نبی سین راہم تو جڑا رحم کرن آلہ ہوئے ان دے اندر 4 چیزاں موجود ہوئیں تا رحم کر سکدے ورنہ کئی صورت اچھ رحم نہیں کر سکدا آپ نے فرمایا جڑا رحم کرن آلہ ہوئے پہلی نشانی کیا ہے آپ فرمایا جڑا رحم کرن آلہ ہوئے او زندہ ہوئے اللہ اکبر بڑا حسین لفظ ہے ایکو پکا گنو پوری زندگی نا اے باتاں تو کو کم آسیں اور پلے بات گنو ساری زندگی انہاں دیتے تساں اگر ایمیں عمل پیرا تھی گئے ہوئے نا ساڑے ایمان کو کوئی ہٹا ہی نہیں سکدا تے ساڑے عقیدے کو کوئی چوری کر ہی نہیں سکدا پہلا عقیدہ اے رکھو کہ جڑا رحم کرن آلہ ہے وہ کون ہے وہ ساڑا نبی ہے تو جڑا رحم کرن آلہ ہوئے ان دے چے شرط ہے وہ زندہ ہوئے کیونکہ زندہ کہیں دیتے رحم کر سکدے اللہ اکبر زندہ کہیں دیتے ترس کر سکدے زندہ کہیں دیتے رحم کر سکدے مردہ کہیں دوتے رحم نہیں کر سکدا تو جلے اللہ دی ذات پاک کلام مجید فرمایا رحم مصطفیٰ بیٹھے کریں دیں تا قرآن دی نس تو ثابت ہے رحم کرنے والے مصطفیٰ ہیں تو جلے مصطفیٰ ہیں تو مصطفیٰ آج بھی زندہ ہے اللہ اکبر آج بھی زندہ ہے آج بھی سب بولو آج بھی زندہ سارے نبی زندہ ہیں نا ہاں زندہ ہیں نا چلو اندھی ایک چھوٹی جائے مثال دے ماں چاہ ولی میں اگاں ٹور پوما تو آدھے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات اقدس کو اللہ نے فرمایا محبوب اپنے غلامہ کو آنکھو چاہا کہ جتنے نبی اللہ دی پاک بارگاہ میں چلے گئے اور زیر زمین موجود ہیں اے مات سمجھائے کہ بیاں دے جسمہ دی طرح انہ دے جسمہ کو مٹی کھاوے سی میں رب دا فیصلہ زمین واسطے ان اللہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق ان اللہ بے شک اللہ نے حرام کر دیتے علی الارض زمین دیتے ان تأکل اجساد الانبیاء کہ ان نبیاں دے جسم کو کھاوے اللہ سے زمین کو آکھ دیتے ہر شے کو کھاویں پر کنا میرے نبیاں دے جسم کو نہ کھاویں اللہ ان دی وجہ کیا ہے ہن اتنا لفظ سنا ہے چاہ فرمایا پتہ ہے میں رب دی ذات پاک نے کو کیوں روکے کیوں ہٹ کے اور میں رب کو کیوں نہیں کھاون دیتا اللہ کس واسطے فرمایا فانا بی اللہ حی یرزق اللہ دی ذات پاک نے فرمایا محبوب آنکھو چاہ اللہ میں کو زندہ کیتے بل صرف زندہ تا ہاں تے زندہ اوملے تک بندہ رہا دے جب تک چیزاں کھادی پیتی رکھ دے آقدیات پاک نے فرمایا یرزق اللہ میں کو رزق دے دے بیٹھے میں محمد کھانا تے جنہوں خود سرکار دی ذات پاک بھی اپنی زبان مبارک نال بیٹے فرمے دن کہ میں مصطفیٰ دی ذات پاک اللہ دی طرف ہوں اللہ دی ذات پاک میں کو عطا کریں دن اور میں مصطفیٰ دی ذات پاک رزق کھاندہ بیٹا تا پتہ چل گیا رزق لکمہ چیز مردے نہیں کھاندے جڑا نہیں کھاندے نا زندہ کھاندے نا تو جلے زندہ کھاندے نا تو او کھاون دی جین دی طرفوں طاقت ہے او نبی ہیں تو جماعت آل سنت عقیدہ قرآن تو بھی ثابت ہے محمد دے فرمان تو بھی ثابت ہے جڑے نبی دا کلمہ بیٹے پڑھ دیں سارے مصطفیٰ آج بھی اما عائشہ دے حجرے وچ زندہ ہیں ٹھیک ہے نا بھائی چلو ان دے اندر ڈھیر ساری مثالاں
اچھا اگر کوئی کنا تواڈے کول پوچھ گی نے یا کنا کوئی بندہ تواڈے کول آتے آکھ دے وے احمد رضا ایویں آدھا بیٹا آئی کوئی اون دے کول بئی دلیل منگو آ چاہدا چلو ایک میں بئی دلیل دینا چاہیے گال کو پکا گی نہ اللہ دے کتنے جہان ہیں 18,000 اے اساں علماء نے کیافا علم کیافا ای کو دن تکا لاتے اساں آکھ دیتے 18,000 عالم ہیں ورنہ حقیقت صرف اللہ ہی جان دے کتنے ہیں اللہ اکبر اللہ دے 18,000 جہانہ دے اندر کوئی ایسی جا دساؤ جتھا موت نہ ہوئے کوئی اللہ دے 18,000 جہانہ دے اندر کوئی ایسا جا دساؤ کوئی ایسا جہان دساؤ جتھا موت نہ ہوئے ہر جا دوتے تا موت ہے نا مگر ایک جا ایسی ہے جتھا موت کہنی سارے بندے پوچھ گئے انسان بھئی کیڑی ایک جا ایسی ہے جتھا موت کہنی چلو اتھا اسائیں چلے ونیو موت نہ ہوئے اتھا ونجن واسطے بڑی محنت کرنی پوندی او جا جنت ہے اللہ اکبر او جا کیڑی ہے جنت ہے جنت وچ موت کہنی ادھر میرے وال توجہ کرائے بندے آسن ویسن پہ صرف ایویں تھوڑی ہیں توجہ کر باؤ میں ایویں 10-15 منٹ باقی بیٹھے ہیں چلو والی ایویں دعا منگ دیں جنت واحد او جائے جتھا موت کہنی میں سارے سر ہلاؤ چاہ میں کو تسلی تھی ویسی جنت او جائے جتھا موت کہنی ایک دفعہ والا کو چاہ جنت او جائے جتھا موت کہنی چلو آپ ہی آدھی بیٹھے ہیں میں بھی آدھا بیٹھا میں ممبر تے بیٹھا میری گال ہوتا یقین کر کے میں اپنی طرف نہیں آدھا بیٹھا قرآن حدیث تا حوالہ بیٹھا دینا جنن جنت چ موت کہنی نا اے دساؤ نبی سہی جتھا بیٹھے نا اے جا کیڑی ہے جتھا نبی صحیح این وقت متمکن ہن تشریف فرما ہن جلوہ آرا ہن اور آج بھی آقا دی ذات پاک اپنی امت دی آپ اصلاح بھی کریں دے بیٹھن اور اپنی امت تے احوال کو مشاہدہ بھی فرمیں دے بیٹھن صرف ایو کو جڑے کو چاہ جڑی جاد تے سرکار دی ذات پاک این وقت زمین دے ٹکڑے کو نسبت دیتی بیٹھنی جادہ نہ کیا ہے تو میرے خیال دے تمام مکاتب فکر دے علماء این چیز دوتے متفق فکن کہ جڑے زمین دے ٹکڑے دوتے آقا دی ذات پاک بیٹھن او ہے ما بین بیتی و ممبری روزت من ریاض الجنہ آقا دی ذات پاک نے فرمایا میں مصطفیٰ کریم دے گھر دی پرلی دیوار تو رکھ کے ممبر تک تے ممبر تو گھنتے پرلی دیوار تک اے زمین دا ٹکڑا جنت نبی سہی جنت دے ویچن تے جنت او جائے جیتا موت کہنی اج بھی جماعت اہل سنت تاکید ہے اللہ کریم دی ذات پاک نے 7 آسمانہ دے اتوں جنت کو زمین دے لہایا تہوائی کہ میں یار کو ایک صفت دیونی ہے رحمت رحمت اسم فائل مصدر راہم دا مانا دے سی راہم اوکوا دن جڑا رحم کرن آلہ ہوئے ہون جہان دا ہومن تے رحم کرن آلہ نہ ہوئے رحم او کرے سی جڑا زندہ ہو سی ہوں دے واسطے میں خدا پہلے انتظام نہ چکراں صفت دیوائیں ہوں کوں جائیں قیامت تک زندہ روڑا ہوئے جماعت اہل سنت تا اج بھی ایہو عقیدہ ہے جب تک جہان راسن میرا محمدی رحم کرے دے راسن تے جڑا رحم کرن آلہ ہوں دے او زندہ ہوں دے چلو یہ کتنی دلیلاں تھی گئیاں سارے بولو کتنیاں تھی گئیاں دو سارے بولو کتنیاں تھی گئیاں دو میں جڑا پکائی ودا 5 جن تے اگر تواڈی ایویں تھوڑی جی توجہ رہ گئی تا ایک ڈیساں چاہ ول بیاں گالی پھر لے سمجھا ہیں ورنہ میں 5 تو کو دلیلاں دے سکدا ایمان آلے واسطے ایک کا ہی کافی ہے ہیں تو سرے چاہ دن ایمان آلے واسطے ہکا ہی کافی ہے جی اگر کان ہووے چٹا دوال رگڑ دے جھول دے چپیلا ہو جنے ہے چٹا والو بالکل نہیں منے دا سادہ تک آقا قرآن دے جوز تے ایمان ہے قرآن دے حرف لفظ نا حرف جوز زبر زیر دو تے ایمان ہے مگر یہ ول تاہوں بیٹا سنے نا تاکہ چاس آ ونجے پتہ چل ونجے اللہ نے سارے نبی کو شان کتنی دیتی اللہ دیات پاک نے سارے نبی کو مقام کتنا دیتے تو ایک بھائی گال عرض کرنا چاہ کہ زندہ دے ہوتے جماعت اہل سنت تا اے عقیدہ ہے کہ اساں جے لے قبرستان دے نالو لنگ دے ہیں نا اساں سلام کرے نہیں
کیا کرنے ہیں سلام سارے بولو کیا کرنے ہیں سلام اچھا تساں اتھوں ہی بھانی تو ٹرو تے اون بننے تک یعنی او جڑا اصل ساڈا بننا ہے یعنی لالے ظہور دے گھر تک کوئی نہ ہووے تے تساں آکھو چا السلام علیکم السلام علیکم آکھسو تساں کہیں کوئی سلام نہ کرے سو چلو اتھوں تساں ٹپو دے اگو جڑا قبرستان پہ اتھوں سو والی چپ کر دے لنگ ونجو لنگ وے سو لنگ دا ویسو مگر تساں سلام جلے کہنا کرے سو نا اندر دا مفتی تو کو ملامت کرے سی اوئے وڈیرے نہ سوتے پہ اوئے بزرگ نہ سوتے پیان اوئے پیر نہ سوتے پیان اسلاف نہ سوتے پیان اوئے رشتہ دار نہ سوتے پیان اوئے ملیر مسات پھپھیر یار سجن بیلی نہ سوتے پیان اوئے بی آئی کو جنے کر سکدا فاتحہ نے پڑھ سکدا اخلاص نے پڑھ سکدا چاند دیر روک نے سکدا چلو سلام دا کرے آچا ہن ایہا گال تساں عقل بلھاؤ چا ول کئی ویلے کوئی دشمن بتن سیر پٹے یا دلیل دے طور دے تو کو ڈیوائے چا سلام مویا کو کریں دے یا جی دیا اللہ اکبر ایک دفعہ والا کو چاہ سلام مویا کو کریں دے یا جیندیاں کو اگر کوئی آکے چاہ سلام مویا کو کہہ نہیں کریں دا اللہ دی قسم اسائیں آدھیں مویا کو سلام کریں دا ہی نہیں کیونکہ سلام او کو کریں دے جڑا جواب دے وے صحابہ کرام کون نبی دی ذات پاک نے فرمایا صحابہ جی یا رسول اللہ آپ فرمایا جلے قبرستان دے نالو لنگے کرو نا سلام کیتا کرو اور صحابہ کرام نبی دی پاک پر گئے چار کی دن یا رسول اللہ تو آدھا فرمان سے اکھی دے مگر ایک گال دی وضاحت تک کرو چاہ صحیح فرمایا کیا آپ نے فرمایا تو ساں بیٹے فرمائیں دے سلام کرو اساں سلام کروں کیا جواب دے سن آقا دیات پاک نے فرمایا صحابہ جی یا رسول اللہ آپ نے فرمایا جے جواب نہ دے میں نا ہاں میں محمد تو کو آکھا جواب نہ دے میں نہ صلاحیت نہ رکھے نہ طاقت نہ رکھے نہ اختیار نہ رکھے نہ میں والتوں کو آنکھوں ہوں کہ تسا سلام کرو پتہ چل گیا ساڑھے بزرگ 25 سال 30 سال 35 سال 55 سال 60 سال 100 سال تھی گن حتیٰ کہ داتا علی حجویری سرکار کو تا 1000 سال تک دا عمل تھی من والا ہے مگر میں تاری خدمت عرض کرنا چاہنا وہ جڈن انہاں کو اتنا عرصہ گزر چکا ہوئے او جی اگر ساڑے سلامہ دے جواب دے سکدن سنیوں تک مبارک ہوئے تو سائیں نبی سائیں کو سلام کرو ساڑے محمدی جواب دے سکدن 900 تے کچھ سال تھی گندہ تالی حجویری نا لنگ دے وے سلام کریں دے وے انہاں کو سلام کریں دے وے چلو اے دلیل ایت تھی گئی جڑن بدر دا میدانی چوں مسلمانہ کو فتح تھی گئی آئی تب بدر دے اندر جڑے کافر مر گئے ہیں کون بالکل احتیاط نال کافر مر گئے ہیں نبی سے فرمائیں انہاں کو گھیل کے کھوئے سے سٹو وہ تو مٹی چڑھے حضرات صحابہ کرام نے نبی سے دی خدمت چار کی دا جلے ہینی دشمن ایمیں کھنڈے پیرا میں کتے کھاس ہیں نبی دی ذات پاک فرمایا میں کو انہاں دے جسم نال نفرت نہیں کیونکہ جسم بنائے اللہ اور جسم انسان دا انسان دے جسم کو جانور کرے تذلیل میں محمد گوارا نہیں کریں دا بھاویں دشمن ہیں انہاں کو کٹھا کر دیتے مٹی پہنچا ہون یہ لے کٹھا کیتا گیا نا ایک ودن قلیب بدر ایک قلیب بدر احادیث جی حوالہ مل دے تفسیر جی حوالہ مل دے یہ جلے قلیب بدر سٹا گیا نبی سے بارو خود کھڑے آن نبی سے خود تے کھڑ دے ہنا در دیکھتے او کافر جنہ کو سٹوایا نے نبی دی ذات پاک ترائے جملے علیہ حکم پکائی ودتوں کو ڈسینا آقا دی ذات پاک نے فرمایا وعد اللہ حقا آج میرے اللہ دا وعدہ سچا تھی گئے اور حضرات صحابہ کرام کھڑے ہیں نبی سندھی پاک بارگاہ چار کے دن یا رسول اللہ اے جے کو آکھے وے سبحان اللہ جے کو آکھے وے اے کون ہیں سرکار دیات پاک نے فرمایا اسلام دے دشمن قرآن دے دشمن اللہ دے دشمن رسول دے دشمن اسلام دے دشمن دین دے دشمن آقا دی پاک بارگاہ حضرت عمر بن خطاب نے آرکی دا یا رسول اللہ اے جے کو خطاب کر دے آکھے وے بھلائے سن دے پین آقا دیات پاک نے فرمایا نہ سنے نہ ہاں آکھا ہون کافر ونین مر سٹاؤ کھو دے تے اتے پاو مٹی اگر او سن سکدے نا
سنیاں تو کو مبارک ہوئے جڑے نبی دا کلمہ بیٹے پڑھ دیں سارے محمد ہی سن سکتے اور جے اگر سن سکتے ہیں مردہ نہیں سن دا جڈا نہیں سن دے زندہ سن دے ساڑا آج بھی عقیدہ ہے اساں نبی سے کو سلام کروں ساڑے نبی سن دے ہاں ہون اگلی گال ہے آقا دیت پاک کل ہے سن دے نہیں بیاں بھی صفتہ ہیں نبی سے کیا سرکار فرمایا نظارت تو جیڑا جتھاں ہی بیٹھے پڑھ دا بیٹھا ہوئے میں محمد دے دا حضور داتا علی حجویری سرکار ہیں نا دیکھن دو تے ایک گال سنو چا آپ ہفتے چنا 2 دفعہ تقریر کریں دے ہیں کتی دفعہ سارے بولو 2 دفعہ آپ تقریر کریں دے ہیں کتی دیر تک بامنے 12 بجے تک ہاسے یا 1 بجے تک 1 بجے تک ہاسے تو کوئی 1 بجے تک کانڈ آئی 1:45 دا چلو 1:45 تے اے 12 بجے 52 منٹ میری گھڑی دے ٹھیک ہے تھوڑا تھوڑا ختم دا سامان کٹھا کرو تاکہ لوگوں کو ذریعہ تسلی تھی ہوں بھئی ہون ختم دا سامان نیڑے ہے وقتی پابندی کرنی چاہیے ویسے ہی ہر طریقے نال کوشش کرنے تساں بھی کوشش کیتا کرو اپنے علاقے چنا ہکا یہ روٹین رکھو چاہ وقت دی پابندی بھی یہ سارے کم اپنی مرضی نال کرو جیڑا دین دا کم ہوئے نا اکو وقت دی پابندی نال کرو چاہ رنگی دکھائے برکاتی دکھائے ابا جی اور دے ختم دے ہوتے نا میں فون اپنے بند کی تھی ودا ہم تے بیاں کو فون کریں دے کھڑے ہیں بھئی ختم کی تھی وجہ ہو سی انہاں کے 11 بجے انہاں کے پیران دا ختم ہے 1 بجے سی چلو بھئی اسا ہی کوشش کی تھی جی میں مہمان آندے پہ ہیں ولو مار سے بران دا بیٹا فوت تھی گئے ولو اڈے جنازے چری مصروف تھی گئے اسے ول کچھ ساتھی اڈے چلے گئے کچھ اڈے چلے والی ذری ڈر ہائی بھئی جی میں لیٹ تھیں دے آندے ہیں لیٹ تھیں دے ولو جڑے چلو تساں دا جلدی آ گیا وے اپنے جو ولو جڑے اپنے آنا سکے ول انہاں آکھے اے 2 بجے سے جلے اساں ختم ٹائم دے 11 بجے پڑھائے نا انہاں ول بعد چیو کو جا کے انہاں کہ بس اے ٹھیک ہے جی میں آدھن کی تیوں ہے تو کوشش کیتا کرو وقت دی پابندی کرنا عظیم لوگاں دا شیوا ہوں دے وے تو سن بعد بھامیں 2 گھنٹے بیٹھے رہیا کرو وقت دی پابندی کو ملوز خاطر رکھا کرو تاکہ ساڑے علاقے دے اندر ایک سنیان ہوئے جنازہ وچ بھی وقت دی پابندی ختم وچ بھی وقت دی پابندی محفلاں وچ بھی وقت دی پابندی اساں بھی ہر طریقے نال کوشش کرنے ہیں جے کو وقت دے کھنو پابندی ضرور کروں چاہ تاکہ لوگاں دے دل وچ نہ نفرت نہ آوے دین دی محبت آوے اچھا داتا علی حجویری سرکار آپ ہفتے چ 2 دفعہ تقریر کریں دیا واز و نصیحت کریں دیا باہرو دور دراز تو لوگ آویں دیا آپ ایک دفعہ تقریر کی تھی تقریر اچ فرمائنے وہ لوگو سر دی آنکھ نال نہ ڈیٹھا کرو کہیں کہ ملے دل دی آنکھ نال ہی ڈیٹھا کرو والو بندے مختلف ذہن دے مختلف سوچاں دے اور مختلف خیالات دے لوگ بیٹھے ہوندے والو انہاں آپا سے چائے مگویاں شروع چکی تے انہاں کی دیکھ آج بیٹھے آدھیں دل دی آنکھ بھلا دل دی آنکھ ہی ہوندی ہے سیر دی آنکھ تا ہوندی ہے تو والو انہاں آپا سے چاہ کہوں آگے مولوی واجلے جوش ہے چائے بیٹھے ہوندے ریڑی بیٹھے ہوندے کام کو والو بندے کچھ سیانے ویچ بیٹھے ہیں انہاں کے ایویں کروں ایندہ وال امزوزہ بھنوں اندہ تجربہ کروں بھئی اے سر دی آنکھ نال دے دے یا دل دی آنکھ نال دے دے انہاں کے چلو کرو چا تجربہ انہاں کے کی میں کرے سوں انہاں کے چلو گھر دا جلو رستے صلاح تھی گئی انہاں کے بھئی گال ہے آج کل نہ مالٹیں دی موسم ہے تے ایویں کرنے مالٹے چا گھننے مالٹے گھن دے دے پیر سے کل پہنچ وینے انہاں کے بل مالٹے نال کی میں پیر دا امزوزہ تجربہ کری دی انہاں کے کچھ مول چا گھننے ہیں تے کچھ چوری چا پٹینے ہیں ہین اوئی مالٹے ان ای مالٹے پیر سیروں کو وانج دینے چاہ پتہ لگ ویسی بے پیر کوئی پتہ لگ دے بھئی چوری آلے کیڑے دے مولا لے کیڑے یا پیر سے بروں کلوی میں گھن دے پہنچے تا قبلہ پیر سے بروں فرمائے خیر اگے ہفتے بعد آندے آوے تے وال این دفعہ اگے مہینے بعد 6 مہینے بعد این دفعہ وال 1 ہفتے گئے وال 2 ہفتے آگے وے وہاں کے آساں گئے ہیں گھر تے وال سوغات مالٹے آگے علاقے وچ موسم دا پھل ہائی اساں کے اساں کھاؤں تے ساڑا پیر نہ کھاوے بس یہ ہے ذریعہ تحفہ قبول کرو چاہ آپ فرمائے چلو گٹو کھولو وہ جلے گٹو کھلو نے دا آپ ایک کو ایک حصے تقسیم چکیتا دے کچھ کو بے حصے تقسیم چکیتا ایک گٹو چوں
آپ نے دو حصے چکیتے تو ول مرید آپ دی خدمت چار کیتا حضور اساں تو کو دیتے دے تساں کی نہیں اگا وڈا دے دے پے آپ فرمایا کو جن چوری دے پٹے ہوئے کو جن مول کیتے آپ دی خدمت چار کے لج پالو اساں بھاویں پٹ آئے تو کو پتہ کیڈو لگے ہن دیکھنو تے میں گال پیا کرے نا نظر تو دے ہوتے تاکہ بات سمجھ آونے آپ نے فرمایا اے نبی دی شریعت دا ایہو پردہ ہی نہ ہو دا جتھو تساں پٹیں دے پہ آوے موقع دے پکڑ گھنا وال پتہ لگے آپ دی خدمت جار کے دن حضور وجہ کیا ہے آپ فرما پورے علاقے دی ذمہ واری ہے میرے کو لوں جیڑا جتھائی کچھ کرے نہ بیٹھا ہوں دے میں دے دھا بیٹھا ہوں نا جیڑے علاقے دی ذمہ واری ہوئے ولی کو لوں او اپنے علاقے کو دے دے تے این امت تے دا ذمہ واری محمد دی دساؤ این امت دے ہوتے آج بھی نگاہ محمد دی نہ ہو سی این امت دے ہوتے آج بھی شفقت مصطفیٰ دی نہ ہو سی سنیاں تکو مبارک ہوئے ہے اللہ کریم دی ذات پاک نے جڑا ساکو عقیدہ دیتے نا سچا دیتے سچا دیتے کھرا دیتے پیارا دیتے ایسا پیارا دیتے جن اندر ملاوٹی کہنی کھوٹی کہنی سچا ہے ایڈا سچا ہے جیدی دلیل قرآن تو بھی ثابت ہے محمد دے فرمان تو بھی ثابت ہے اللہ دی پاک بارگاہ وچ باقی طرح چیزاں وال کئی ملے جمعے دے تے ڈاس چھوڑے ساں ایڈے اڈے ودا ہو ساں والی تو کو ڈاس چھوڑے ساں پہلی شرط جیڑا رحم کرن والے ہوویں زندہ ہوویں ساڈا اج بھی عقیدہ ہے سائیں اما عائشہ دے حجرے پاک وچ اج بھی زندہ ہیں سلام سن دے بھی بیٹھن غلامہ کو جواب دے دے بیٹھن تے اپنی امت کو دے دے بیٹھن وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین